سیدہ دے اماں شام کھا گئی. واہ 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 ہائی کر لوی تا بھی سینڈ راضی ہو جاسی. سیدہ دے ارمان ناجین دے بھرا ہووینا. بسدہ رہے مرحبا مرحبا. ہائے کرنا لیا فضا دیے سجاد منگ دعا شالا پالنا لی ماں مرونی. سیدہ دے اماں موت کو منگنی ہے رو کیا دیے سجاد میں کمر نوا کے ٹر دیاں پانی دا جام بھر دیاں. بی بی آدھی ہے جڑے ویلے زینب دے منہ تے پانی پاون دا ارادہ کرے نیاں تیری ماں دا جنازہ حل دے. ہولے ہولے آدھی اماں میرے منہ تے نہ پا تسیاں دی بھینا. واہ بھائی واہ واہ بھائی واہ. مجلس دے بعد تین پانی نصیب ہو سی تیرا جگر ٹھنڈا ہو سی. رو رو کے آدھی اماں میرے من دریا تے پانی منگ دے مارے گئے. ہائے کر کے روانا لیا کوئی گھر ایسا نہیں جن موت روایا نہ ہوئے. ایک گل دا جواب دے وے آئے رو تے بھاویں نہ. ایک گل دا جواب دے او دھیاں نو کفان کون پویندے. ہائے کرنا لیا پیکے پویندے میرا تیرے تے سوال ہے کوئی علی دی دھی غریب ہے. ہائے کرنا لیا دو چیزاں دھی معاف نہیں کر دے. ایک پیکی میں بیکھیا عید آلے دے میں بھیرا آکھیا یار آج میں بھین دے گھر جانا ہے میں عید لیٹ ہو گیا. معلوم ہویا دھیاں نواسوں دیئے دوئی کفن دی امید بس دے سابرے میں بھیرا دے بوئے تے تک ہون دیئے. اساں ویکھے مزدور بھیرا نو فون آیا جلدی آ تیری بھین مر گئی ہے. اس چاکالے ابو رو کے آدھا تسے جلدی نہ کرے آئے اسے کفن لے کے ٹر بیا. ہے کوئی ہائے کرنا لیا پانچواری پزا کیا سجاد کفن دے مگواوا. او ماتمی آؤ جدا کفن منگ دیا سجاد تلیا بلدہ. رو رو کیا درمان آج بچڑے ہوئے نا. مرحبا ہو گئی منظور مجلس ہو گئی منظور مجلس. آوازاں دارمان آج بھرا ہونیاں. ہائے کرنا لیا قیامت منظرہ اوقات بھاویں سوکھا سجاد کفن پوایا. اگر صدات اجازت دیو تاج دساں سجاد کفن کیویں پوایا. علی شاہ تاریخ دے لفظیں سجاد آکھیا اماں میں نو شام کھا گئی. ماتمیاں دے حصے دا جملہ ہے رو کیا دیا کفن دے دنیا کی اکھے سے نجف دے شاہ دی دھیا. سجاد سجے ویکھیا ہے کھبے ویکھیا ہے کوئی شے نظر نہیں آئی. موڑے تو پرانی چادر لہائی ہے بدھا کیا دئیو پوا میں نو شام کھا گئی. یا زہرا یا زہرا یا زہرا آوازاں درمان جند بھرا ہوئینا. ہائے کرنا لیا غسل مل گیا کفن مل گیا ہن چار پائی دی لوڑ. جنگ دے علاقے دا رواج دھی مر جاوے بس دے پھیکے پرانی چار پائی نہیں رکھ دے. نویں چار پائی اتے بستر بچھیں دن جیڑا بعد اچ میت دے نام دا صدقہ کر دیتا جاندہ ہے. اتے دھی دا جنازہ راکے اور وین کر کے آدھین اللہ دے حوالے بھرا ماں سونا ٹورے آئی. میں نہیں جاندہ تو جملہ کی میں سن سے قسمت علی دی دی فضا دی عابد بچڑا پلنگ لیا. جنہ ماتم کیتا ہے میرا توڑے تے سوال ہے پلنگ عرش تو آیا یا مدینیوں. او جوانوں کوئی پلنگ نہ چار لکڑیاں دے مادت
فضا وال کھولیں تے رو رو کے آدھی آئی آج بچڑے ہوئے نہا اوکھی دعا اوکھی دعا اوکھی دعا کوئی جھولی خالی نہیں جائے گی آواز آندار جی لکھ میری آکھاں آواز آندار مان آج مدینہ ہوئے شیعہ سنی جوانا پھپھی مر جاوے بتریجے جوڑان دے اساں ویکھے ہے جنازہ ٹرداوے بھڑے جے بتریجے آکے پاوا چندے نہیں چامن دیں دے دو قدم ٹر دیں دعا بھتریجا کلمہ شہادت میرا ماتمیاں تے سوال ہے جیندے بھرا 18 ہیں بھتریجے کتنے ہو سین ماتم دا پرسا کوئی نہ ہے اگلے دوئے پاوے سجات باکر بھامے جو بڑھڑی آئی پچھلے دوئے پاوے فضانے چاہے رو رو کیا دیئے کوئی تھا وہ شام دا جنگلے توڑے پالنا ماں سبحان اللہ جزاک اللہ سونے لگ دیو جوان غریبان دے غم میں کرلا کروں دے میرا توڑے تے سوالے بلاوے فضا جن ملی ہوئی ظہر نال سجاد جواب دیتا آج آلیہ دا جنازہ ہے ہو نہیں سکدا فضا بلاوے سجن نہ آمین روانا لیا ساریاں اے جملہ بڑی باری سنے آج محسوس کرے جوانوں یکدم آواز آیا ہٹ جا میں محمد آ گیا آئے کرنا لیا حضور دا نام آیا زینب دا جنازہ لیا رو رو کے پیا دیے نانا دین بچ گئے میں شام رہ گیا آئے کرنا لیا دوجی حق لائیے ہٹ جاؤ میں نجف چوالی آیا رو کے پیا دیے وے بابا جڑا غدیر تے اعلان ہویا تیریاں دھیان بڑا مہنگا پیا روانا لیا تیسری حق لائیے ہٹ جاؤ میں حسن امیر آ گیا روانا لیا رو کے پیا دیے وے بھیرا جڑی شام فتح نہیں ہوئی بھین کر کے ٹری گئی روانا لیا سجنان دے رائے دھی علی نہیں دی رہی ہے یکدم کی ہو جائی آواز آئیے جہندے نال جنازہ تڑپنا شروع ہویا ہولے ہولے آواز آیا گل اللہ میں کربلا دا غریبا ہووے شیعہ تے ماتم نہ کرے حسین دا نام آیا زینب دا جنازہ لیا بھرال منہ کر کے پیا دیے سارے جو آ گئے او نہیں آیا سن موت میری ماں مل بنی ندا لال رو کے آدھیے جہندی لاشت میں نہیں وین کیتے نہیں کھولے سارا دیوالے آواز آیا میں آ گیا تے لاجپال دی دھیا لاجپال مجبوری کیڑی غازی آدھا ہے تیرا میں بھی میا کوئی جھولی خالی نہیں جائے گی کوئی جھولی خالی نہیں جائے گی جداں بھرا تے اوکھی بن جاوے تا پہلا صد بھرا نو مرے دینا سجاد کن سدے کربلا نو کر کے آدھے بیمار تے اوکھے بن گئے میرا قبر ویرون آوے ہاں بیمار صدقہ شالا دھیاں دے پردے ہونی رنائیں تے رو رو کے آدھے بیمار تے اوکھے بن گئی میرا قبر ویرون آویں ہاں تیرے پالن والے مر گئی ٹھنڈیاں ہماما گھلیاں سیادہ دے باکر لال میں نو لگدہ کربلا لے آگئے سیادہ دے اس تو پہلے میری غربت دی شکایت ہوئے میں ماں نال گل کرا پاسے نال زمین تے جھن پیا ہے زخمی ہاتھ بن کے آدھے رہیے رلدی وچ بازارا دے آج تیری منت کریں دا پیا دور بھیرا پترا تو اس جنگل وچ دفع نیندہ آج پہ کے وسدے ہو
سینے تے ہاتھ مار کے آکھائے علی دی تیری اپنی قسمت سارے جان دے ہو باب علی تو وڈا حیا کر دی آئی یکدم آواز آئے ہٹ جاؤ میں علی بھی نال کوئی گل کرنی ہے میری شان نگاہ کیتی ہے بابا قریب آئے علی تاج ولایت لہایا ہے دھیدہ سر چم کے آدھے نانا ممنون نہیں بھراما دی جوڑی ممنون نہیں او ہر کوئی تیرا ممنون کھلوتا ہے میں نجف وچوں ہے گال پوچھن آیا کفن دلوں کے آدھے پوچھوے اجڑی دا بابا علی دھیدہ سر چم کے آدھے تیرے غازی ویر دی زندگی وچ تیرا فلک نے ویکھے آسایا او میں سکدا ہن ماتا دنیا تو تے میرے نالا علایا نہیں کیویں بولیے نال شرابی یا زہرا یا زہرا یا زہرا یا زہرا جنہاں دے گھر تے علم عباس موجود ہیں بہت گھاٹے وین پڑھدا روحانیت بلندی درجات دی مجلس توڑے بزرگاں دے درجات بلند ہومن توڑے مرحومین اللہ جملے دا ثواب پہنچاوے غازی دا نام آئے تے کیو جیا جوان آئے جد بازو نال کوئی نہ عباس جھکدا بھین دے قدماں تے سر رکھیا ہے بابے علموں کر کے آدھا نہیں وس چلے آ تیرے نوکر دا شابیر دی چپ مینوں کھا گئی ہو رہی ہے چادر منگ دی شامیہ تو یو غیرت جگر نو کھا گئی یہ دیندہ ظلم نو پیو اکبر نا شام دی قید نے بھاوے حابی مارتے اوکے بن گئی ہے میرا اکبر ویرون آوے ہاں تیرے پالن والے مر گئی ہے ایندان کے میت چواوے حابی مارتے اوکے بن گئی ہے رنہ المالا عباس بابی علموں کر کے آدھے نہیں وس چلے آتے نوکر دا شابیر دی چپ مینوں کھا گئی رہیے چادر منگ دی شامیہ تو یو غیرت جگر نو کھا گئی یہ دیندہ ازن مینوں پیو اکبر